ਪੰਚਨ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤਾਂ ਪੰਚਨ ਪਾਗ ਦਾ ਨਾਮ ਚਾਤੀ ਵੰਨਾ ਕਿਹੜੇ ਪੰਜ ਇਜੇ ਪੰਜ ਤਨੀ ਖੁਦਾ ਦਾ ਹੀ ਕੋਲੂ ਕਰਦਾ ਸਲਾਲ ਕਰੋ ਗੁਲਾਮ ਸ਼ਬੀਰ ਤੰਸਵੀ
اتنے عرصے توں قصیدہ روز کیوں پڑھ دیں ورد کیوں بنائی مومن کیوں فرمائش کر دیں ہمیشہ یہ گزارش کر دیں رہون عرض کر رہی ہیں قبلہ صرف این شعر دی خاطر قصیدہ میں روز پڑھ دیں این شعر دی خاطر میرا ورد ہے این شعر دی خاطر تسا مومن ہند فرمان ہے کیڑا شعر مقترف کر رہی ہیں مصائب دا شعر کوئی فرق نہیں پوندا بڑو توجہ ہو گئی این شعر دی خاطر قبلہ میرا ورد ہے میرے دیکھو این شعر دی خاطر جناب دا فرمان ہے میں عرض کر رہا ہوں میرے دیکھو کوئی گل نہیں این شعر دی خاطر جناب دا فرمان ہوندے کیڑے موقع دا شعر مختارز کر رہی ہیں مصائب دا شعر مقتل دا منظر پیش کر رہی ہیں رومن والیا کندا وتر نہ جڑے اینیت تے گھروں کو رائن رسول دے وڈے وچ ردی مکانے اوں بتول کو نہیں سمجھا میرا لا جڑے ای خیال تے ہم دے رسول دی دھی کو وڈے وچ ردی مکانے اوں اج جناب حسن دی شہادت ہے رسول دے وڈے پتر دی شہادت ہے جڑے مکان دی نیت ہے او قبلہ رومن والی اقدم ذمہ وار تماشائی اقدم ٹھیکیدار نہیں کیڑی سائن دوائن پیا پڑدا ممکنات دی شہزادی امکان دے بادشاہ دی بھین اکیلا اے آل محمد عالما غیر مولما کربلا دی شیر دل خاتون محرومت المسرت ہمیشہ عرض کردا عربی پڑھیاں کنے مانا پوچھ مولویاں کنے محرومت المسرت دا مانا کیا ہے جے کو زندگی دے وچ خوشی نصیب نہ تھی ہوے جے سید ناراض نہ تھیں تا آکھا چا شام دی مسافرہ بین سن جے رومنی تا لاش بھائی تنا سر آئی مخصوصی دی ہر دو مجلساں دے وچ پہلی مجلس وچ قبلہ میری عادت حسین دے بھائی دے وائن پڑھدا جڑے حضرات کل تشریف گنیں میرے بارے دے وچ میں حسین دے بھائی دے وائن عرض کیتیاں اج عادت دے مطابق روجی مجلس مخصوص دی حسین دے پاک حرم دے وائن پڑھدا غیوراں کو پٹن دی دعوت رنا ترائے حرمن تیرے امام دے میں نام نہیں چاہندا تو سمجھن دی کوشش کر کیڑا حرام ہے تے وائن کیڑا کیتے اباد چم زخمی تلیا او سید جا او کیتے سائن نے وائن حسرت دے تے گھر وچ لکھ میرا جڑی ٹھے اج رجیاں وچ غربت دے اج کفل
ਮੈਂ ਬਾਜਰਦਾ ਵੇਨ ਰੰਗ ਸਾਰੇ ਕੁਦਰਤ ਦੇ ਸਣੀ ਭਾਇਆਂ ਦੀ ਕਰਮ ਨਵਾਰੇ ਤੇ ਲੱਗ ਮੈਂ ਸੁਣਨੀ ਕਿਸਮਤ ਦੇ خیالی تا جواب سن قبلہ سین پہ یادیا اپنے سرتاج کو اپنے شرعی وارث کو اپنے حاکم کو مولا تیری بھین دی کرم نوازی تے لگ ویسن نی قسمت دے حسین دی ادی بھائیوال قبلہ سن دی کھڑیے بھر جائی دمائیں آلیا سین دے نیر بہ پین ویر دے دیکھ کیا دیا میرا مظلوم ویر اجازت ہے میں بھر جائی کو جواب دے وہیں وین دا گرد مومنہ جواب سمجھے امام اجازت رتی ہے مری سین بھر جائی دروخ کی پہ سر میں دیا جدہ بخت دھر اشراف آدے و دکھا دے لا تادا دے بے وار سکھی کے وائن نا کار تجا جی دے پتر سجا بسم اللہ بسم اللہ تیری محل میں بے سب کی بل پردا میرا سردار سونا استقبال کی جدا بخت بھلا اشرافا دے و دکھا دے لا تادا دے بے بارت تھی کے بہن نہ کر کلا جی دے پتر سجا دید تو میں دے اس آگیا دو وجہ ٹوٹ دے وچ سہارا دے کر لٹل ختم یا بجلا دے ویسا مر وچ شام دیلا سلوات پڑھو محمد دیگا دے دار تم ضرور میں دے شہدا بانے بانے ہو دار تم ضرور میں دے شہدا بانے بانے ہو دار تم ضرور میں دے شہدا بانے بانے ہو دار تم ضرور میں دے شہدا بانے بانے ہو دار دعوت کیا دینا دعوت میں دے شہدا بانے بانے ہو دار تم ضرور میں دے شادا بانے پانے ہوگا دا تم ضرور میں دے شادا مارا مار میرے شادا بلا دنیا اکسی توسوی غلام شبیر گر مہراج مخصوصی دے دیوار امام کو پچادا کھڑا بن من حقدار تو ضرور میرے شادا تعرف تنس کرایا کیرے شادا کھڑا دا ہن تعرف کراما گھر نبیاں تو جڑا خود اللہ بنوایا گھر وچ پہلے پہلے پیر میں ڈرایا گھر نبیا تو جڑا خود اللہ بنوایا گھر وچ پہلے پہلے پیر میں ڈرایا ہوگر کبا ملا جائے حضور میں دے شادا حضور میں دے شادا اتھان دے سدہ خلیل مزدور میں دے شادا کنے اچا تعارف کراوا حضرت موسیٰ دا واقعہ قرآنی قصہ عرض کی تس بارے الہا رب آرنی دیدار کرا پڑھے لکھے حضرات 70 بندہ قوم دا چن کے گھن گئے
ستر دی جنس بئیے تے موسیٰ دی جنس بئیے پڑھے لکھے دیدار کرا ارشاد قدرت اے موسیٰ ہرگز نہ دیکھ سکسے جیرے شادی تو کو دعوت پیارے نہ میرے شاد در تے آؤں دا تعارف کراما آؤں دی منزل کیا ہے موسیٰ دے قبلہ قوم نے تنگ کیتے آخر کوئی جلوہ تا دکھا اللہ نے جرا جلوہ دکھائے قرآن دے سنڈے جدہ جلوہ دکھایا اللہ پاک ہے ہوئے بے ہوش موسیٰ ساتھی ہوئے ساتھ ہے جدہ جلوہ دکھایا اللہ پاک ہے ہوئے بے ہوش موسیٰ ساتھی ہوئے ساتھ ہے ذرا پڑھ تو کتاب آؤ نور میں شادا ذرا پڑھ تو کتاب آؤ نور میں شادا آج تائیں ہے گواہ تو ہو دور میں شادا نور میں شادا ایک نے اچھا تعارف کراما جو میں کو غالی نہ سدے تھا قبلہ سورہ دہر دا واقعہ پیش کر رہی ہیں روز نالن پنجے وَيُتِ مُونَتْ وَمَا لَا حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ذرا دیکھ لاج پال دی لاج پالی ہے خود فاکا پیتا مانگے تانا بلہ خالی ہے ذرا دیکھ لاج پال دی لاج پالی ہے خود فاکا پیتا مانگے تانا بلہ خالی ہے پر سورہ دہر وچ مزے پڑھ سورہ دہر وچ مزے تیر من شادا خود ہویا ہے خدا بھی مشکور میرے شادا خود ہویا ہے خدا بھی مشکور میرے شادا سلامات پر ہو ہون بارمی سرکار دی بارگاہ دے وچ میں ایک استغاثہ پیش کروں جے کو حسن عسکری دلال دے نال محبت اے نا زمانے دے امام نال جڑے گھر بہ کے صدقے دن نال بارمی آقا کو سدین دے نام دے اونچی آواز نال درود پڑھو میں استغاثہ پیش کروں بارم لال ولایت دا ساڈی مدد کتے زیشان آجا بارم لال ولایت دا ساڈی مدد کتے زیشان آجا بارم لال ولایت دا سبھی مدد کتے نیشان آجا آخر آمین ولایت دا سبھی مدد کتے نیشان آجا بارم لال ولایت دا سبھی مدد کتے نیشان آجا آدار ملا لولایت دا سادی مدد کتے نشان آجا آدار ملا لولایت دا سادی مدد کتے نشان آجا پہلی تانگ دے وچ ہے جگ سارا ਤਾਗ ਦੇ ਵਿੱਚ ਜਗ ਸਾਰਾ ਸੋਈ ਅਸ ਕਰ ਦੇ ਜਿੰਦ ਜਾਨ ਆ ਜਾ ਰਮਲਾ ਮਿਲਾਇ